السلام علیکم، کی حال چال اے ویرو، ٹھیک او؟ ماشاءاللہ آڑو لگے ہوئے نیں تے آڑو رب نے بڑا پھل دتا۔ تے آڑو ہیگے اجے کچے تے آہ نال ای بوٹا ہیگا فالسے دا۔ ماشاءاللہ ایدھر فالسا وی بڑا لگا تے عنقریب پکنا شروع ہو گیا فالسا۔ تے میں آیا سی، میں کہیا چلو اج فالسا کھائیے تے نال آڑو توڑ کے کھائیے، لیکن اجے آڑو وی کچے آ تے فالسا وی کچا، اجے پکنا شروع ہو گیا۔ فالسا میرے کول پھڑیا، تازہ آ۔ آہ دیکھو ماشاءاللہ بوٹا فالسے دا بھریا ہویا تے ایدھر وی پھل بڑا لگا ماشاءاللہ۔ تے آجو اگے وی تہانوں بوٹے وکھاؤندے۔ کھان والے پھل ہونے چاہیدے آ۔ امرود ساڈے اجے تیار ہون ڈئے امرود ماشاءاللہ۔ ایہہ وی جیہڑا نا بوٹا بھریا ساڈا، میں کہیا تہانوں اج دکھائیے۔ ایہہ اسی بڑے شوق نال لائے آ آڑو، فالسا۔ تے آڑو دیسی آ ماشاءاللہ، بڑا مٹھا آڑو آ تے ایہہ بڑا سوادی ہوندا کھان دے وچ۔ آ جاؤ، آہ تہانوں دکھاؤندے۔ ماشاءاللہ ایہہ بھار دی وجہ نال ایہہ تھلے ڈگ پیا وا تے ایہنوں اسی ہن نا اتاں چک کے ایہنوں سپورٹ دیواں گے۔ ماشاءاللہ پھل بہت لگا ایہنوں، پھل لگن دی وجہ نال ایہہ تھلے ذرا ڈگ پیا وا۔ ایہنوں اج انشاءاللہ نا چک کے اتاں کراں گے، سپورٹ دیاں گے تاکہ اتاں نوں جاوے۔ ماشاءاللہ کھان پین والیاں چیزاں لایا کرو تاکہ پھل فروٹ تسی کھاوو۔ ایدھر ماشاءاللہ ساڈے امرود تیار آ۔ بھائی دکھاویں ذرا، اوہ بوٹے چھوٹے آ لیکن ایہہ آہستہ آہستہ تیار ہو جان گے۔ تے ساڈے جامن وی لگے نیں۔ اسی ایتھے کھان پین والے نا درخت لائی دے آ تے شوقیہ لائے نیں۔ جامن وی ہیگے ساڈے کول، جامن تیار ہوئے نا تہانوں اودوں جامن وی تہانوں دکھاواں گے کہ اسی جامن کھا رہے آں۔ تے ہن تیار ہو گئے امرود وی، ایہناں دا بور لگ گیا، امرود وی ہن تیار ہو جانے انشاءاللہ۔ اوکے، اگلی ویڈیو چ تہانوں فیر دکھاواں گے باقی۔